نہیں، ایکسرے نا، ایکسرے کرا لواں فیر؟ ہاں جی، ہاں جی، ایکسرے کرواؤ جی۔ ایکسرے کدھر؟ ہاسپٹل، پرائیویٹ ہسپتال جانے آں، سول ہسپتال۔ کسے لیبارٹری لیب والے کول۔ ایتھے جی ماشاءاللہ مستری بھائی کہن لگے کہ تہاڈی جیہڑی دیوار ہے نا، ایہہ سوہنی نہیں لگے گی، تے اگر تسی کہو تاں تہانوں ڈیزائن میں بنا دیاں۔ تے میں جی ایہناں نوں کہیا سی تسی بنا دیو۔ آ گئی، کداں آ گیا؟ ہاں جی، الحمدللہ جی، میں نا دل کر رہیا سی کہ میں نا اپنا گھر دیکھ کے آواں بندا ہویا۔ اچھا، اچھا، کیوں نہیں، ضرور۔ نالے میرے میاں دی طبیعت خراب سی، میں کہیا جا کے پتہ وی کر آواں نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ ستی پئی سی، میں کہیا جا کے چپ کر کے آٹا گن لیانی آں۔ ہن جداں ہی آٹا گنن لگی آں تے جنت وی اٹھ گئی۔ ہن آوازاں مار رہی ہے کہ آ جاؤ۔ نہ ایہہ پسر ہیگی تے نالے ہے وی دوجی، تے ایڈے ایڈے ڈلے لے کے آیا جداں کھوہ چ پانی ہے۔ ایہہ نہیں مٹی صحیح، ایہنوں کہنا بھاویں کڈھ کے لے جاؤ تسی۔ اینے نے ڈلے ایتھے کی کرنے؟ میری یوٹیوب فیملی کی تھلے گر گئی روٹی۔ جنت نے نہیں جی بڑی پسوڑی پائی سانوں۔ اے لو امی کنو، تسی کنو کھا لو۔ اک منٹ نا، جنت مقدس دی اک روٹی رہ گئی ہے، ایہہ پکا لیں تسی، جنت مقدس دے دیا جے، ہیں؟ تے اس توں بعد روٹی کھا لیا جے۔ اج مقدس میں نا، میں ڈاکٹر کول جا کے ہویا، بازو دکھا آواں جا کے، ہیں؟ کیونکہ درد نہیں جا رہی۔ ٹھیک ہے، تسی چیک کرو۔ ہاں۔ الحمدللہ جی، پہلی ساڈی جیہڑی مٹی پئی سی جی، اوہ نیہاں تک سی تھلے، تے ہن جیہڑی مٹی پے رہی ہے جی، ایہہ صحن واسطے تے پچھے کمرے واسطے، تے اوہ وی الحمدللہ جی ہن پے گئی ہے۔ یعنی کہ جتھے جتھے آہ دیوار کیتی ہوئی نا، ایہہ والی دیوار، ایہدے برابر مٹی جانی ہے جی۔ تے ویہڑا جیہڑا ساڈا جی اگے اوہ نیواں ہوئے گا۔ ادھر ماشاءاللہ جی واش روم جیہڑا سی اوہ پہلے تیار کر رہے ہاں۔ شکر اللہ دا جی، اک دیوار ساڈی ہو گئی ہے، ایہہ اتے ہور تھوڑی جائے گی تے باقی دو رہ گئیاں۔ میرے کول جی اک غلطی ہوئی ہے، اللہ مینوں معاف کرے، کہ جدوں جی میں ایتھے مٹی سٹوائی ہے نا، ایس پلاٹ وچ، تے ایہہ ہیگی جی ساڈے سامنے مسجد، اللہ دا گھر، تے ایہہ آ کچھ بنی ہوئی ہے، کچھ رک گئی ہے، تے ایہہ آ بارشاں دا پیا جی پانی، ایہہ بارش دا پیا پانی۔ کل میں اک ٹرالی سٹوا دتی سی ایتھے، آخری ٹرالی سی جی، مینوں یاد نہیں رہیا۔ تے ہن جی میں آہ بھائی ہوری سٹدے پھردے ٹرالی، اوہ کڑایا پھردا، ایہہ مٹی سٹدے پھردے آ۔ ایہناں جی نے ہن کہیا کہ یار ایتھے نا پانی پیا ہے بارش دا، ایہہ دیکھو کتنا کھڈا ہے ایہہ سارا۔ تے ایہناں نے ریکویسٹ کیتی کہ تہانوں میں جی پیسے دے دیاں گا، تے تسی جی ایتھے تن اک ٹرالیاں مٹی دی سٹ دیو، تاکہ ایتھے مزید مسجد نوں نقصان نہ ہووے تے ایہہ جگہ اچی ہووے، بارش جدوں آوے تاں پانی ایس سائیڈ لے جاوے۔ اس توں علاوہ جی ایہہ دیکھو، کچھ لوگ، نشہ آور لوگ، سریے سریے جی اوہناں ونگے کر دتے مسجد دے پٹن واسطے، تے ایہہ وی جی پانی پے گیا مسجد نوں۔ تے ایتھے وی میں کہنا اک بندے نوں نال لا کے نا، اسی دو بندے اوتھے مٹی سٹوا کے تے ریڑھیاں نال چک کے ایتھے پاواں گے۔ ایتھے آ اندر وی بارش دا پانی آیا جداں کہ ایہہ دیکھو تسی۔ ایہہ ٹرالی والا بھائی کھڑا ہے جی، جنہوں میں کہیا، ایہنوں وی میں کہیا، جیہڑے اوہ بھائی مٹی سدھی کر رہے کڑائے نال، اوہناں نوں وی میں کہیا، میں کہیا مہربانی کرو، پیسے دے دیاں گا میں، اللہ دی رضا واسطے جی ایہہ کم کر دیو۔ اوہناں کہیا جی اسی کوئی نہیں، پا دینے آں۔ تے ہن جی اوہناں نوں پیسے دینے تے کم ہونا۔ السلام علیکم۔ لے امی جان، ایہہ تہاڈے واسطے کنو آ گئے ہیں۔ ٹھیک ہے، موجاں نال کھاؤ تے دعاواں دیو تے اللہ نوں یاد کرو۔ مقدس کتھے گئی؟ اندر ہے۔ دیکھو۔ وعلیکم السلام۔ سوں گئی؟ ہاں جی۔ اچھا، چلو ایہنوں سون دے۔ کھلایا پلایا؟ کھانا شانا کھلا دتا سی، نیند آ رہی سی ایہنوں، میں پنجے پاک سلاتا۔ باہر میں کہیا شور ہوندا نا۔ اچھا، ہن ٹھیک ہے، کنو میں لے آیا امی واسطے۔ توں کھانے تے کھا لا، پر میں تاں نہ رک جا، گلا تیرا خراب ہے، کھانسی ہے۔ ہاں جی۔ اک دن رک جا، کل نوں فیر ہور لے آواں گے ہور۔ باقی کھانے دی جیویں تیری مرضی ہے۔ تے میں ہن چلیاں لیبارٹری، بازو دا ایکسرے کرا کے آیا ہاں۔ ٹھیک۔ تاکہ اوتھے کم شم نال بندہ لگے نا آپ، تے فیر کم ہوندا۔ ایہہ سب توں پہلے۔ ہاں، ہن میں اودھر چلیا۔ میں پہلے سامان لین گیا سی پیڈ دا، پھٹے پھٹے رکشے تے لدوا کے اوہ بھیجن اوتھوں۔ تے فیر امی واسطے کنوں لے کے تے ایدھر نوں آ گیا۔ چلو ٹھیک اے، تسیں چیک کرواؤ۔ الحمدللہ جی، میں گیا سی ایتھے جی، اسیں نا ڈاٹ جی بنانی، ڈاٹ واسطے جی میں ایہہ لے کے آیا مستری دے گھروں۔ ٹرالی وی ماشاءاللہ آ گئی اے، لگدا اے مٹی سٹ دتی اے ایہناں نے۔ ایہہ جی ہن جیہڑا نا ایہناں نوں کہیے کہ ایہہ جی اس طرح مٹی نوں پان تاکہ بارش دا پانی جیہڑا اے نا اوہ اوراں نوں نہ آوے۔ مسجد والی سائیڈ جیہڑی نی جی ایہہ اسیں اچی کرانی اے۔ میں خیال اک ٹرالی پئی اے، دو ٹرالیاں ہور آنیاں، ایتھے وی سٹی جائے گی۔ میرے نال دی پارٹی جی ہن چائے بنا کے بیٹھی اے۔ میں فرماں لے کے آیا ڈاٹ واسطے، تے ہن چائے پینے آں تے فیر جی بسم اللہ کردے آں کم نوں اگے سٹارٹ۔ ٹرالی والے نوں میں دسن لگا کہ دوئی ٹرالی جیہڑی اوہ کتھے لانی ہیگی، تاکہ غلط نہ لا دے نا، تے فیر فائدہ کوئی نہیں مٹی پاؤن دا۔ پتہ تسیں کی کرنا ہن؟ دوجی ٹرالی ایتھے کر کے لا دینی اے، ہیں؟ ایتھے کر کے لاوو گے نا تے ایہہ مٹی کڑاہے دے نال پھرن گے تے ساری ایہہ نیہہ دے وچ اگے ہو جائے گی۔ ایہہ جگہ تھوڑی اچی رکھنی تاکہ بارش پانی مزید فیر وی نہ آوے۔ مہربانی۔ چاہ مینوں وی دیو۔ الحمدللہ جی، اینی ساڈی دیواراں ہو گئیاں۔ ہن جی اسیں جیہڑا اے نا، ایہہ دیوار شروع کر لئی اے۔ تے ایہہ جیہڑی واش روم اے، دیوار تے میں گر گیا سی تے میرے بازو تے لگ گئی سٹ کافی ساری۔ جیہڑا میں گریا ہاں نا، اوہ بازو میرا سیٹ نہیں ہو رہیا، پتہ نہیں کی وجہ۔ گولیاں وی کھادیاں نہیں۔ ایکسرے نا، ایکسرے کرا لواں فیر؟ ہاں جی، ہاں جی، ایکسرے کرواؤ جی۔ ایکسرے کدھر ہاسپٹل، پرائیویٹ ہسپتال جانے آں، سول ہسپتال؟ کسے لیبارٹری لیب والے توں نا ایکسرے کرواؤ۔ ہاں، گولیاں میں بڑیاں کھائی کھلا، لیکن آرام نہیں آ رہیا۔ ایکسرے کرواؤ، ایکسرے اوہدے چ پتہ لگ جائے گا بئی ہڈی ٹٹی آ یا گوشت پھٹیا، کی وجہ۔ گوشت پھٹیا یا ہڈی۔ ہاں، تے تسیں کیہڑا بندہ دسیا؟ 18,000 جی۔ ایہہ اینی دوری دور کون جاوے بندہ، بہتر ایکسرے ہی کرا۔ نہیں، ایکسرے کرواؤ نا۔ ایکسرے کرانے آں، ہاں۔ پتہ لگ جائے گا۔ جے کوئی سٹ وغیرہ ای ہوئی، ہاں، تے تہانوں ایہی دس دین گے بئی ٹیوب وغیرہ دے دین گے مالش کرن نوں، تے ہو جائے گا سر۔ ایویں ہی کردے آں۔ الحمدللہ جی، آہ اسیں پھٹے لے کے آئے آں تے بانس لے کے آئے۔ ایہہ جی ہن ایتھے دیوار وچ لگن گے تے چنائی اتے ساڈی ہوئے گی۔ ایہہ جیہڑے بانس لگے ہوئے نا، ایہہ تسیں دیکھیا ہونا ساڈے پچھلے گھر دے وچ ہوندے سی، جیہڑا کسے دے گھر وچ اسیں رہندے سی، جیہڑا چھڈ کے آئے آں۔ ایہہ رنگ والے بانس اوداں ہی اسیں ایتھے لا دتے۔ آہ پھٹے جیہڑے ایہہ ساڈے واش روم دے اتے رکھے ہوئے سی، واش روم دے ایہناں دے اتے ٹینکی رکھی ہوئی سی، چھت کچی سی نا واش روم دی۔ ایتھے جی ماشاءاللہ مستری بھائی کہن لگے کہ تہاڈی جیہڑی دیوار ہے نا، ایہہ سوہنی نہیں لگے گی، تے اگر تسیں کہو تاں تہانوں ڈیزائن میں بنا دیاں۔ تے میں جی ایہناں نوں کہیا سی تسیں بنا دیو۔ فیر اج تھلیوں ایہناں نے ڈیزائن بنایا انج کر کے، آہ ہن اتے ڈیزائن بنان لگے، کہندے دیوار سوہنی لگے گی تے جیہڑا اے نا خرچہ وی کوئی نہیں، بلکہ ایہدے چ کہ اٹاں بچنیاں، کیونکہ ایہہ 4 انچی دیوار اے، اگر پوری دیوار ہوندی تاں فیر ایہہ 9 انچی دیوار ہونی سی۔ ہن ایہہ جی وچ 4 انچی اے تے وچ اک پلر اے، تاکہ دیوار ڈیزائن بن جائے گا۔ شکر اللہ دا، چلو جو وی اے رب کریم دا۔ ایہہ ڈیزائن جدوں بن جائے گا، اوہ تہاڈے نال اسیں شیئر کراں گے انشاءاللہ۔ پانی مینوں وی پوا دے۔ ایہہ لو امی، ایہہ لو۔ ایتھے چھاں تے بہہ جا۔ پیاس لگ گئی سی، میں کہیا پانی پی آواں۔ الحمدللہ جی، شکر الحمدللہ جی، اٹاں دی ٹرالی ساڈی جی اک ہور آئی پئی اے، ایہہ والی۔ تے جیہڑی آہ پہلی ٹرالی سی، ایہہ ساڈی ختم ہوئی پئی، تقریباً ایہہ تھوڑیاں جیہیاں رہ گئیاں۔ تے میری جی جیہڑی طبیعت اے جی، اوہ خراب ہو گئی۔ اک گرے آں تے گرن توں بعد جی طبیعت ہور خراب ہو گئی، نزلہ، فلو، کھانسی، اس طرح طبیعت ہوئی پئی تے بخار وی اے جی۔ تے جیہڑی چیز میں تہانوں دکھانا چاہندا سی جی، ایہہ دیکھو، ایہہ اسیں ڈیزائن بنایا ماشاءاللہ۔ ایہہ مستری نے سانوں اپنے کول مشورہ دتا کہ ایہہ بنا لو، تہاڈا گھر سوہنا لگے گا۔ ایہہ 4 انچی دی دیوار نال ڈیزائن بنیا۔ جے ایہہ ڈیزائن نہ ہوندا تاں 9 انچی دیوار ہونی سی، یعنی کہ ڈبل it the دیوار۔ ہن ایہہ سنگل it the دیوار ڈیزائن بن گیا۔ ہاں جی۔ اوئے جی، لو جی، مقدس وی آ گئی۔ کداں آ گیا؟ ہاں جی۔ الحمدللہ جی، میں نا دل کر رہیا سی کہ میں نا اپنا گھر دیکھ کے آواں بندا ہویا۔ اچھا، اچھا جی، کیوں نہیں، ضرور۔ نالے میرے میاں دی طبیعت خراب سی، میں کہیا جا کے پتہ وی کر آواں نال۔ تے طبیعت نوں کی، دوائی شوائی لیندے آ، نزلہ ہو گیا، فلو، کھانسی۔ نزلے وچ دوائی نہیں نا کھانی، فیر نزلہ رک جاندا۔ اک بازو نوں درد ہے، بازو دی دوائیاں لے آیا، بازو دی دوائی تاں میں کھا ہی رہیا نا۔ چیک کروایا کی؟ ہاں، کروایا۔ کی کہندے ویسے؟ نہیں، ویسے ایڈا کوئی مسئلہ تاں کوئی نہیں ہیگا۔ سویلنگ جی ہو گئی ایتھے موڈھے تے، کہندے دوائی شوائی دتی، وزن آ گیا، دوائی شوائی دتی نے۔ تے انشاءاللہ کہندے ٹھیک ہو جائے گا۔ انشاءاللہ۔ ہاں۔ اللہ پاک صحت تندرستی۔ ٹرالی اٹاں دی اک ہور آ گئی ہے، ہیں؟ ایہنوں وی پانی لگدا پیا، آہ ختم ہو گئی۔ تے انشاءاللہ امید ہے اللہ پاک دی رحمت نال اپنا کم نہیں رکے گا، ہیں؟ انشاءاللہ۔ ہاں۔ تے تسی ہن گھر چلو۔ ہاں جی۔ میں وی تھوڑی دیر آ رہیا۔ ٹھیک۔ جسم میرا وی ٹٹ رہیا، دوائی وی لینی ہے۔ نمس دی گولی اک کھا لواں نا، بخار نہ کتے ہو جاوے۔ ہاں۔ نمس دی کھا لینی ہے۔ ٹھیک۔ آواز ہی میری بدل گئی ہے۔ ہاں جی۔ الحمدللہ جی، ایہناں اٹاں نوں جی ہن ساڈا پانی لگ گیا، مستری چلے گئے۔ تے ہن جی اوہ کہندے ہن جی پہلے جی اندروں پلستر کراں گے، فیر جی چھت تے فیر جی تھلے سیٹ لگے گی، اوہدے تے ٹائم سانوں لگ جانا۔ ساڈا تاں ذہن ایہی سی کہ جے جلدی واش روم تیار ہو جاوے، کوئی 2-4 دن ہور لگ جانے۔ ایہہ جی اسی بانس رکھے ایتھے۔ برتھی جی ساڈی ایتھے بہت زیادہ پے گئی ہے۔ آہ تسی دیکھ رہے ہو اگلی سڑکاں وی۔ ایہہ دیکھو نا، ایہہ مٹی تھلے دیوار ہیگی، اینی اچی گئی دیوار۔ برتھی بہت زیادہ پے گئی ہے جی۔ اس برتھی نے بہت خرچہ کروا دتا ساڈا۔ ایہہ اٹاں رہ گئیاں، انشاءاللہ جی کل لگ جان گیاں۔ صبح آؤندے آؤندے گھنٹے دے وچ ادھے چ بکفیرے نوں شروع ہو جاواں گے۔ تے ہن چلدا، میں وی گھر چلدا، شام جی بڑی ہو گئی ہے، طبیعت وی صحیح نہیں، تھکاوٹ وی ہو گئی ہے۔ لو جی، الحمدللہ گھرے پہنچ آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ جی واہ، بسترا بنیا پیا۔ امی بسترے واڑی گئے؟ جنت کداں، کھانا شانا کھا لیا جنت نے؟ مومن آیا ہے بھائی؟ مومن کس کے ساتھ آیا؟ بھائی لوگوں کے ساتھ؟ ہاں جی۔ اچھا مقدس، میرا بسترا وی بنا دے، نالے اس طرح کر، مینوں پیناڈول تے اک نمس دے دے، نال اک ادھا کپ چاہ دا دے دے بنا کے۔ ٹھیک ہے۔ میری طبیعت جیہڑی نا۔ روٹی بناواں؟ روٹی نہیں یار، دل نہیں کر رہیا۔ لو جی، کٹھے شروع ہو گئے۔ اچھا، واہ بھائی واہ، ماشاءاللہ، جنت بولی ہے بھائی اچا۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ ایسے ایسے کرو۔ بھیا آ گئے۔ جنت، او تھلے گرن لگی، اللہ دی۔